کوئی رت کڈھائی ودی اے، اساں آکڑ کھڑی اے۔ سائیں، تنقید انسان دی فطرت ہے۔ جداں گل ہووے تے گل ہووے، ہس ہووے تے ہس ہووے، شعر ہووے تے شعر ہووے۔ سائیں، تنقید انسان دی فطرت ہے۔ اے شٹی میل، پلیز۔ تنقید انسان دی، اس ہن توں اٹھیونا، میرے پڑا توں ہی نہیں اٹھیونا۔ کسے توں اٹھینا، میرا شعر ہے قتل کر دے۔ تنقید انسان دی فطرت ہے، اسی کہیں تنقید توں ڈردے نہیں۔ تنقید انسان دی فطرت ہے، اسی کہیں تنقید توں ڈردے نہیں۔ دل موم تے سینہ سنگ ورگا ہے، اسی زخم شدید توں ڈردے نہیں۔ ودے آہندے لوگ ہزاراں ہن، اسی نہیں آہندے، اسی نہیں آہندے۔ جو اسی آہنے میں تہانوں اخیر تے دساں۔ ودے آہندے لوگ ہزاراں ہن، اسی سید دی دید توں ڈردے نہیں، اسی حق باہو نوں مندے نہیں، اسی پیر فرید توں ڈردے نہیں۔ انہاں نوں اسی کی آہنے آں؟ او رکھیں چیتا منکر پنجتن دا، رکھیں چیتا منکر پنجتن دا۔ ساڈے قاسم جذبے سچے ہن، ساڈے ہتھ چ علم عباس دا ہے، اسی شمر یزید توں ڈردے۔ مار نعرہ، مومن تے کیوں نہیں مرے؟ نعرہ حیدری۔ اج حلالی تے حرامی دی ونڈ کریساں میں پہلے 3 منٹ تک، 3 منٹ، 3 منٹ۔ میرے تے فرمائش ہوئی دوبارہ پڑھا، آکھو تو دوبارہ پڑھاں۔ تنقید انسان دی فطرت ہے، اسی کہیں تنقید توں ڈردے نہیں۔ دل موم تے سینہ سنگ ورگا ہے، اسی زخم شدید توں ڈردے نہیں۔ ودے آہندے لوگ ہزاراں ہن، ودے آہندے لوگ ہزاراں ہن، اسی سید دی دید توں ڈردے نہیں۔ لکھ لعنت تہاڈے تے۔ ودے آہندے لوگ ہزاراں ہن، اسی سید دی دید توں ڈردے نہیں، اسی حق باہو نوں مندے نہیں، اسی پیر فرید توں ڈردے نہیں۔ او رکھیں چیتا منکر پنجتن دا، ساڈے قاسم جذبے سچے ہن، ساڈے ہتھ چ علم عباس دا ہے، اسی شمر یزید توں۔ سائیں، اے میری عبادت the time ہے جیہڑا میں تہاڈے 5 منٹ منگے۔ ہن گل اے کہ ہجے وی شعر ڈبہ پیک آکھساں تے شعر میں تھوڑا جیہا، کیونکہ میں فولڈر چینج کروں گا، فولڈر چینج کروں گا تے شعر سنیا ہے۔ مینوں پتہ ہے اس دھرتی تے میں بڑا پڑھیا ہویا ہے، اس دھرتی تے شعر دا حق رکھدا ہی کوئی نہیں۔ بندے جیہڑے دھنگی داد منگن، او پہلے کوئی شعر تاں سنو، تہانوں داد دیوے۔ شعر سنو سائیں۔ کسے مخلص، کسے فرد بشر دا مان وی ہاں، کسے فرد بشر دا، تسی وی بولو، تسی آپریشن کرائی کھڑے۔ کسے فرد بشر دا مان وی ہاں، کسے لٹے ہوئے بشر دی چیک ہاں۔ کسے فرد بشر، دوہڑا سناواں، دوہڑا، توجہ کریا۔ کسے فرد بشر دا مان وی ہاں، کسے لٹے ہوئے بشر دی چیک ہاں۔ میری جے تائیں قاسم زندگی ہے، میں سنگتاں دی تصدیق ہاں۔ میری جے تائیں قاسم زندگی ہے، میں سنگتاں دی تصدیق ہاں۔ او میرے پھٹے ہوئے سنگتی وریاں توں، اوئے میرے پھٹے ہوئے سنگتی وریاں توں، تہاڈی رکھدا اجن اڈیک ہاں۔ میری غربت ویکھ کے بھج گئے آئے، اور ہٹا ہن بیٹھے۔ فرمائشاں دا ہجے ٹائم نہیں ہے۔ اپنی مرضی نال پڑھو، اپنی۔ اپنیاں پرچیاں اور پیسے کول رکھو، مینوں ایہناں نوں سناون دیو۔ اچھا، ہک ہور ڈبہ پیک۔ میں تہانوں نویں نویں سناواں نا، چس آوے۔ ایہہ پرانے 18 سال ہو گئے نیں، 18 دوہڑے تے دو نظماں تے شاعری جا رہی ہے۔ ایہہ میں کدی نہیں کیتا۔ پانی دا گھٹ دیوے یار، تسا کر کے نہ مارو۔ ہک گل یاد رکھیا ہے، جتھے تہاڈا ذوق کھلو گیا، میں اس توں پہلے دھرک مار جاونا ہیٹھاں۔ میں کداں شعر کدی نہیں مارے۔ ہک پانی دے آندے تے ہک دوہڑا سنو۔ ہک اجڑے بشر دا حال سنائیں۔ ہک اجڑے بشر دا حال سنائیں، جینوں سکھ دی لبھدی جاہ کوئی نہ۔ ہک اجڑے بشر دا حال سنائیں، جینوں سکھ دی لبھدی جاہ کوئی نہ۔ او جیہڑا دیندا ٹیک دلاسیاں دی، او سجن جہان اچ ہا کوئی نہ۔ دوہڑے دے چار مصرعے ہوندے نیں، ہر مصرعے میں تہانوں دوہڑے ورگا سنائیں۔ ہک اجڑے بشر دا حال سنائیں، جینوں سکھ دی لبھدی جاہ کوئی نہ۔ جیہڑا دیندا ٹیک دلاسیاں دی، او سجن جہان اچ ہا کوئی نہ۔ تے جیویں رلیا کھلیا آن کے ملیا، جیویں رلیا کھلیا آن کے ملیا، او منظر دسن دی واہ کوئی نہ۔ میرے ہاں تے قاسم سر رکھ کے ٹھڈا ساہ بھریوس، مڑ ساہ کوئی۔ مہربانی سائیں، مہربانی، تہاڈا شکریہ، سارے دوستاں دا شکریہ۔ سائیں، دھپاں دے وچ مور نہیں مردے، کاواں آکھے ڈھور نہیں مردے۔ کجھ آپ وی راتی جاگیا کر، کتے رکھیا چور۔ ایہہ پرانے شعر سنا کے مینوں ہی داد لینی ہوندی ہے، لیکن میں تہانوں مڑ نواں سناؤں۔ پرانے تاں مڑ تہانوں آندے نہیں، نواں سنو، سنو نا۔ ہک غزل دے دو ترے شعر دوہڑے ورگے، کیونکہ ایہہ ساہیوال دی دھرتی ہے۔ پنجابی دی غزل اس دھرتی توں ودھ کسے نہیں لکھی، بھاویں جیڈا کوئی جیڈی دا جیڈا ہووے۔ لیکن میں غزل دے صرف ترے شعر سناونے، سناؤ دوہڑے ورگے۔ غزل انج نہیں ہے بھئی تہانوں مڑ او یرقان ہو جاوے، انج نہیں۔ سنو تساں۔ پیار دوہڑے توں ڈھیر چس آسی۔ بھائی جان، بھائی جان، بھائی جان، تسی بولنا تاں میرا ٹائم ضائع نہ کرو۔ پیار انوکھا ہو سکدا ہے۔ غزل سنو بھائی۔ پیار انوکھا ہو سکدا ہے، سوچیں دھوکا ہو سکدا ہے۔ ہن میں کہیا دوہڑے ورگے سناؤں گا۔ میں تہانوں غزلاں وی دوہڑے ورگے سنا چھڈساں۔ پیار انوکھا ہو سکدا ہے، پیار انوکھا، او کھجیاں آلیو، پیار انوکھا ہو سکدا ہے، سوچیں دھوکا ہو سکدا ہے۔ سوچیں دھوکا ہو سکدا ہے۔ اگلے شعر تے توجہ کرو۔ شیراز وٹو، جندڑی تیرے ناویں لائی، ہور وی چوکھا ہو سکدا ہے۔ ایہہ گھٹ بھرنا ہوندا، ہور میں تھریشر تے تاں نہیں چڑھیا۔ پیار انوکھا ہو سکدا ہے، سوچیں کاظم، دھوکا ہو سکدا ہے۔ جندڑی تیرے ناویں لائی، ہور وی چوکھا ہو سکدا اے، ہور وی چوکھا ہو سکدا اے۔ غیرت اندروں کڈھ چھڈیے تاں بندہ کھوکھا ہو سکدا اے۔ غیرت اندروں کڈھ چھڈیے تاں بندہ کھوکھا ہو سکدا اے۔